سنا دے جڑی اذان مدینے چ کہندا رہے سبحان اللہ ہاں ویکھ لے میرے بھائی، اے میرا مسلک، اے میرا منہج، اے میری دعوت، اے میرا پیغام، اللہ اللہ اللہ، اے پیغام ویکھ لے۔ اے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا میں قیام میرے بلال نے حدیث نو سینے نہ لایا تے اللہ نے عظمتہ مقام دیتے نے۔ آقا فرماندے نے میں جنت دی سیر پیا کرنا وا، جنت دی سیر کر رہا وا، اگے اگے قدماں دی آہٹ آ رہی ہے۔ میں پوچھیا جبریل کون ہے؟ سونیا تیرا بانگا بلال ہے، چلدا مکے دیاں گلیاں چ اودیاں جتیاں دا کراغ جنت چ جا رہے ہیں۔ ویکھ لے جنہ جنہ نبی دی حدیث نو سینے نہ لایا، حدیث دا منکر نبی دی بیوی ہوئے جنت ملے گی؟ گج کے بولو جنت ملے گی؟ حدیث دا منکر نبی دا بیٹا ہوئے جنت لبے